السلام علیکم سر جی، مبارکہ ہونا چوکھیاں چوکھیاں، تے اللہ دے کرم نال تے اللہ نبی نال تے ماں پہ تے دعاواں نال تے تواڈے ساری دعاواں نال اج تو سٹوڈنٹ ایک پاس ہو گیا جو اللہ پاک نے کرم کیتا تے پاس ہو گیا جی، صحیح ہو مہربانی تواڈی تے تواڈے پورے سٹاف دی، سارے جنہاں نے میں اچھا تعاون کیتا، بڑی میری مدد کیتی۔